تائیں پا کے آدن میں قرآن نہیں دین دے صبح دی غازی جل پڑسوں غیر سیدہ دے غازی میرے نال علی دیت ہی ہے. پچھلا مائک بند کر دیو اگر ہو سکتا ہے تو تھوڑا جا آواز بتا دے. مدینے دا شہر شبیر دا وہڑا حسین ہکڑ لیتی عباس قدمت ہاتھ رکھ دے جی سردار سیدہ دے کاغذ قلم لے کے میرے قریب کاغذ قلم چاہ کے ام البنین دلال شبیر دیا قدمہ چ بہ گیا. مولا حکم کرو. شبیر فرمائندے نے مسافروں والی فہرست تیار کر. عباس حسب دستور سب تو پہلے لکھیا بسم اللہ الرحمن الرحیم. پھر عباس نے لکھیا نصر من اللہ و فتح قریب. شبیر دی دید پئی حسین آدن عباس کیا لکھے مولا کوئی نمی گل تو نہیں لکھی. میں لکھیا نصر من اللہ و فتح قریب. شبیر آدن نے وہ لکھ دیں جنہ جنگا لڑنیوں میں. تے مولا فرمایا اسی جنگ نہیں لڑن جا رہے جنہ جنگا لڑنیوں من وہ بھینہ نو نال نہیں بھیجنا. تیری ہائے اتنی بلند ہوئے جو پردے علی راضی ہوئے قدمہ تے ہاتھ رکھیا دے مولا پھر کیا لکھاں. سید ٹھڈا صاحب ہر کیا دے لکھ انا للہ و انا الیہ راجعون. عباس نے لکھیا فرمائندن ہن میرا نام لکھ. جدوں ہی پردے چو ماما بھیڑا دے روڑ دی آواز بلند ہوئے میرا عقیدہ کہ پردے چلی دی تھی مکان جھلن آگے. پھر ہائے اتنی کرے ہے میری ذاکری واسے نہیں بی بی نورادی کرن واسے. فرمایا میرا نام لکھ. شبیر دا نام لکھیا گیا. فرمائندن ہن اپنا نام لکھ. ہن سجاد دا نام لکھ. ہن علی اکبر دا نام لکھ. نام لکھ ویندیاں شبیر آدن ہن لکھ علی اصغر. فہرست زمین تے ہاتھ بند. مولا علی اصغر ہی سفر کرسی. فرمایا ہاں. تے مولا اتنا چھوٹا بچہ بغیر ماں دے سفر کرسی. شبیر فرمائندن عباس تے نہیں پتا اصغر دی ماں ہی سفر کرنا ہے. لو جی کوشش کریا ایک ہائے کرو تو میں وینڈ کراں قدمہ تے جھاڑ کے آدھے مولا علی دیاں نوہاں ہی سفر کرنا ہے. شبیر آدھے علی دیاں نوہاں نہیں علی دیاں دھیاں بھی لکھ زینب بنت علی اسیر شام. جدہ شبیر فرمایا نہ لکھ زینب بنت علی اسیر شام ہاتھ کم گئے. حضرت عباس دے تے قلم زمین تے سٹ کے نا اتھائی بزرگ ایک وینڈ کر دے ہوندے ہیں. شبیر دے پیرہ تے ہاتھ رکھ کے آدھے مولا ہے کافی نام رکیہ دا یا منت غریب تے لائے. زینب دا نام فہرست وچ تے عباس تو نہ لکھوا. غازی آدھے مولا میری زندگی وچ جے شام گئی سر ننگے اون دی مائے ویسی نکل جنازہ غیرت دا تھی ویسی قتل وفائے. فرمایا زینب بغیر میرا مقصد حل نہیں ہوندہ. عباس نے لکھیا فرمائندن ہن لکھ کلثوم بنت علی اسیر شام. غازی عباس نے لکھیا فرمائندن ہن لکھ رقیہ بنت علی اسیر شام. جدا اپنی بہن دا نایا سے آسمان دے پاسے بے کیا دے تیرے لکھ حسان توڑے میں نوکر دی بہن تنا لے. عباس نے لکھیا فرمائندن ہن لکھ کبرہ بنت الحسین اسیر شام. عباس لکھ رہے ہیں حل گیا مدینہ جدہ شبیر کیا ہون لکھ سکینہ بنت الحسین مدفون شام. اس علاقے علیہ شام تے سکینہ دا نام آیا. غازی عباس دا قلم رک گیا. آدھے مولا کیا سغرا توڑی دھی نہیں؟ فرمایا سغرا میری دھی ہے مگر سغرا نال نہیں ونجنا. قدمہ تے ہتھ رکھ کیا دے کیوں مولا؟ فرمایا عباس دے چرا دے نہیں مولا جس لئے تو سمین صدے ہے نا میں آج صبح سغرا دے حجرے کو لو گزریا تے مولا سغرا نا ایک چھوٹی جی نا گچھڑی بنائی بیٹھی ہے اپنے سندیاں سہیلیاں نو اکٹھیاں کر کے پیا دیئے میرا بابا پیا ویندے سفرج اسا سفرج کرنی ہے بھرا اکبر دی شادی کسے نگا دیئے میں توڑے واسے قیمتی چادران لے آسا کسے نگا دیئے میں توڑے واسے یمنی تے مولا تسی پیا دیو جو سغرا نال نہیں بننا. فرمایا ون سغرا نو منع کر قدمہ تے جھان کے آدھے میں تیرا نوکر ہاں
میں تیرے امبالن کھیڈاون والا رواون والا نہیں. بہتر کام اکبر دے سے ملاؤ. اور جڑے بھیڑاں دے بھرا بیٹھو میں کوین کراں. اچھا پھر اکبر نو بلاؤ. اکبر جی بابا. فرمایا وانج اپنے حصے دی بھیڑ نو منع کر. قدمہ تے ہاتھ رکھ کے دے مولا تواڈیاں تے تریویں بھیڑاں نال پیاں ویندیاں, میرے حصے دی بھیڑ دا کیڑا قصور ہے؟ فرمایا نہ روا, تیری بھیڑ دی شکل میری ماں زہرا نال ملدی ہے. میری مجبوری ہے اگر سغرا شام گئی تو لوگ ہس ہس کے اکثر زہرا کڑیاں پا کے شام آ گئی. فرمایا وانج منع کر. پیو دیاں قدمہ دے ہاتھ رکھ کے اٹھیا. لو جی ایک حالت ایک منظر ذرا ذہن وچ رکھو. اتنے کھڑے ہیں جناب فضا اس حجرے دے دروازے تے بی بی سغرا. ادو سرکار علی اکبر جڑا بابے دے حجرے سو نکلے نا تے میری سینڈ سغرا سمجھے جو مینوں بھرا لین پہ آندے. جدا اکبر نو ڈٹھے نا انج گٹھ بابا جی انج ہاں اللہ کے سہیلیاں نہ دیے من جلدی مل لو من اکبر لین پہ آندے. اجے حسین دی دھی دے لفظ نے مکے تے فضا دوئے ہاتھ سار تے رکھ کے پہ آدھی سغرا اکبر گھنن نہیں اکبر تو روکن پہ آندے. زمین تے جھڑیے غش کر گئی. تھوڑی دیر دے بعد ہوش آیا اس تے بھیرا دی جھولی سار رہا ہے. بھیرا دے پاس سے ویک کیا دیئے من ہر کوئی منع کرے یا اکبر تو نہ من منع کر. اکبر میں تیرے ونڈے دی بھیڑ. اکبر تو ٹور ویسے میں مر ویسا. اکھی نہیں شبیر دے پتر دیئے ساون دے بدل بن گئے. علی اکبر رو کے پیا دن بابا بھارے بھار چوین دے میں کلیاں چھوڑ کے کدی نہ جاوا. بھین بھیرا گلہ پہ کر دن. ایک جملہ میں تیرے کو سوال چونکہ پنڈ دا ماحول سائیں کدی تجربہ کرن واسے نا کدی تجربہ کرن واسے اے درخت تے نا پرندیاں دے گھر ہوندے جس نو گونس لے آدے. چونکہ میں علی دی دھی دا وطن تو ٹرنا پڑنا. ایک جملہ سن لو او تجربہ کرن واسے کدی نہ صبح جا کے او پرندے دا گھر اس درخت تو ڈھا کے نا پھر دیگر ٹائم جا کے وکھیا ہے بھائی جدوں پرندہ واپس ہو سی تو اس دی حالت کیڑی ہو سی. وہ درخت اپنا گھر ویک سی وہ گھونسلہ نظر نہ سی وہ دے پر پھڑ پھڑا سا کدی سجے کدی کھبے. ایک سوال میں تواڈے تے کرداں بندیاں دن شیعہ دہیاں تے بہنن مٹیاں تے بہا کے روندے نے اجی نہ رویے فیصلہ تے کر لے. پرندیاں گھر پہ آ رہے زینب نو گھر پہ آ رہے. دیگر دا ٹائم آ بزرگا دن محمل اس دروازے تے آن بیٹھے جتھے جبریل جیا مقرب فرشتہ کیا دا میں حسنین دا درزیا. فرمایا جلدی کرو تالے مارو چابیاں میری دھی سغرا نو دو. تاریخ لکھ دیے بھئی علی دی دھی جناب فضا دا سہارا لے کے اٹھے. پہلا قدم بطول دی دھی چایا زمین ہل گئی. دوجا قدم چایا سنانے دا روزہ ہل گیا. تریجا قدم چایا اس بھیراواں تے پترا ماتم شروع کیتا. اج چوتھا قدم چاہ کے بی بی نائی رکھیا تے علی دی دھی بیرا دے دامن نے ہاتھ پا کے دی حسین کتنا ٹرنا ہے میں تھک گئی. آئے جس دی آئے نکلی ہے انشاءاللہ کسے غم میں سائیں آئے نہ کرو. آئے اتنی کرے آئے بھئی نال اللہ مومن قبر اس گواہ بڑھ جاوے. وہ جنہ شبیر بہن نو آندے ہیں جٹھا تے میری سینڈ چوتھے قدم تے جھان پئی تے بھیرا دے دامن نے ہاتھ پا کے بی بی ادی حسین ہون میں ٹر نہیں سکدی. حسین تو گواہیں میں نانے دی قبر تے بھی جاواں تے میں ماں فضا دا سہارا لے کے. بس سزاداروں مسافران دی تیاری ہو گئی. شبیر حکل دیتی عباس جی مولا وانی مدینے دیاں گلیاں چ پردہ کرا. جڑے غازی عباس سے ماتمیوں پہلا وین جس سے عالیہ دی مورے بزرگا دین کے جدہ حسین حکم دیتا ہے نا حضرت عباس نو. غازی عباس دا پہلا قدم مدینے دی گلی چایا. دولا لے اعلان کر کے پیادے مدینے آلے ہوں میرا نام عباس ہے میں علی دا جلالی آلہ پترا. غازی عباس سے کھاتی تلوار لہرائیے مدینے دی ہر گلی اعلان کر کے پیادے ہوں مدینے آلے ہوں توڑا کوئی بچے ہی باہر نہ آوے ساڑی زینب باہر آگے. کوشش کری اگر ہائے کر سکتے اے دن اس ویڑے نو روون دے دوجہ اعلان کر کے پیادے میں عباس آمن سنجھانوں میں وات اعلان پیا کردا توڑا کوئی دودھ پیندہ بچے ہی باہر نہ آوے ساڑی زینب وڈی پرددار. عزاداروں دی عباس مدینے دیا گلیاں اعلان کرائے دو فضا روایت کر دن میں ویہتی پیاس آدھ رات ڈھلی ہوئی ہے اکبر دا پیو اپنے ویڑے کھلے. اللہ جانے شبیر نو کے
کے آدھے نال حجاب فضا دیے میں قدمہ تے جان پیا میں کیا مولا عباس مدینے دیا لوگا تو پردہ پیا کرے دے مولا تسی کلوں پیا دے والے حجاب سیدہ دے اماں کچھ فرشتے نے جڑے ادرات لے میرے نانے دی زری کا تواف کر دے شبیر آدھے منا فرشتے نو بیادہ پردہ کر لو ساتھی زینب باہرہ مرحبا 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 میں پہلے آکھے ہائے اتری کرے آئے نالا لگا وہاں بڑھ جاوے میں نوکر حسین سیدہ دے پردہ کر لو میری بہن باہر آگئی میں آدم مولا جڑا مدینہ ٹریا ہے ملائکہ تو پردے کریں داری آئے ہوں بلے کی میں نے بھی آئی جڑا لوگ شراب پی دیا ہے علی دے سارتے چادر کوئی لائی عباس پردیدارانو محملت سوار کرو جلدی کرو تالے مارو چابیاں میری دھی سگران دے وہ دھی شبیر دی اتھے آکے بہ گئی جس دروازے تو پردیدارہ محملت سوار ہونا عزداروں پہلا پہلا سارتے ہاتھ آئے اولے اولے آدھیے کون ہے آواز آئیے تو اڈا نوکر عباساں غازی دا نام آیا دیئے چاچا میرا نام لکھیا غازی آدھے میں تا نوکر لکھوا منا توڑا بابا حسین عزدارو دوجہ سارتے ہاتھ آیا کون آواز آئیے سجاد آدھیے باکر دے لکھو لیش اللہ سفر خیر نالونی او جڑے بہنہ دے بھیراؤ میں توڑا ساری اسیلے دا ماتم چاہی دے تریجہ سارتے ہاتھ آیا پوچھے اس کون آواز نہیں آئی دوجی میری بول کے پیا دیئے میرا میلا لباس نہ بیٹھ میں حسین دی دیا پاسے نالو فضا دا وین آیا جیڑا نہیں بولندہ یو بندے دا پھرا اکبر دا نائے زمین تے چادر مار کے پیا دیئے اکبر اتھائی پیروں دے نشان لا پھرا نشان لا ایسا دیئے جناول سے بہن دا جنازہ اتھو چاہت صدقہ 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 ہوگی میرے حصے دی مکان جناول سے بہن دا جنازہ اتھو چاہویں ٹور گیا لی اکبر واسر تے ہاتھ آیا کونے آواز آئیے میں تیری آلی پھپیا قدمت ہاتھ لا کے آدھیے پھپی بھرانو آگ میں لال لئی جاوے فرمایا نہ روا شبیر دے اپنے فیصلے واسر تے ہاتھ آیا کونے آواز آئیے ام کلثوم آواز آواز آیا کونے اولے اولے آواز آئیے بی بی میں توڑے نوکر دی بھیڑا لاہور علی ملکہ قدمت کے ہاتھ رکھ کے دیئے میرے بھیرات ناراض نہ ہویا ہے میرے غازی دا قصور کوئی نہیں فرشتوانے بابے حسین لکھوائی سجا ٹھڑ دے رہے پردیدار ٹھڑ دے رہے چابیاں سگرانو دے رہے شبیر حقل لیتی عباسی مولا ایک باری فہرست مطابق پور شماری کر عباس فہرست ویکھی رو پیا عباس شبیرہ دن روندہ کیوں ہیں آدھے مولا ساریاں آئی ہیں رباب جے محمل کہیں نہیں آئی شبیر اتھے آئیں جتھے سین رباب دا حجرائی منظر کیڑا میری سین کہیں ویلے اسگر نو چین دیئے کہیں ویلے پینگے چرکھ دیئے آئے کر سکنے تے آئے کریں حقل مار کیا دن رباب جے تین آئی امنا میں نو نسیا میری زینب تھاک پئی ہو سی مولا میں تیریاں بہنہ تو چنگی کوئی نہ جڑدہ بھی تے ایک وین کرا مولا میں تیری بھی کنیزہ میں تیریاں بہنہ دی بھی کنیز مولا میں آج توڑی سگرانو ماں بڑھ کے پلے نہیں رہی ہیں مولا سوچ دی پئیاں میں تالا مار کے چابی سگرانو کی میں دے وا مولا ٹور ونجنے سگرا کھنا اللہ آج میری سکی ماں میں نو کریاں چھوڑ کے لولیا سیدہ دے رباب گھبرا نہیں میں وینا میں دھی نال گلہ کردہ جس نے میں اشارہ کرا میری کانڈ دا ہولا بنا کے ٹور ونجی شبیر حجرے جو نکل کے پہلا ساتھ مارے سیدہ دے سورا دیئے جی وہ اکبر دا بابا سیدہ دے سورا دیئے جی وہ سجاد دا بابا
سیدہ دے سورا دی عجیب کبرا دا بابا سیدہ دے سورا دی عجیب و نکھری سکینہ دا بابا سیدہ دے میں تیرا کچھ نہ لگدا آدھیے بابا دھیاں ہوئے نہیں جنہوں نال لئی وینے بابا میں نال لئی ونیا سیدہ دے سورا نہ روا سہراواں دا سفر ہے تو بیمار ہے پیو دیا پیرا تے جھاڑ کے پہ یادی ہے بھاویں اوکھے پاندے او سہراواں دے تے کو کوئی تکلیف نہ لے بی بی یادی ہے مینوں شوق ہے ویر دی شادی دا میں پیدل ٹر دی چاہو ہلکے دماغ بھی ہاتھ ہو جڑے ہلکے دماغ بھی ہاتھ سے ہوئے آئے سیدہ دے سغرا نہ روا اللہ دے حوالے میرا آخری سلام حسین ربا وسر نچایا حجرے دے دروازے تے آئی شبیرہ دے سغرا اللہ دے حوالے آدھیے میں بابا میں بھی تیری دھیا بابا میں ملت پہ کر دیا بابا تو ٹور بننا ہے میں مر بننا ہے بابا میری ملت مان لوی جدا میں مر جاوا چار سجن میری میت ناول سیدہ دے کون آوی آدھیے بابا پہلا چاچا عباس ناوے زمین تے جھاڑ کے پیا دے مولا میں تو نوکرا دوجا کون آوی آدھیے بندے دا پھرا دی خبر ناوے ادو شبیر ارادہ کیتا اشارہ کر کے در روا پتر نچا سیدہ دے تریجا کون آوی اولے اولے آدھیے تریجی اے ناوے جڑی پتر نچا ترائے سجنہ دینا دسے سغرا ٹور پھئیے شبیر دھی دے پچھے روڑا شروع کیتا ہے سیدہ دے سغرا چار سجنہ کھیالی ترائے دینا دسے نی چوتھا کیوں نے دستی دولا لے لیا قرآن رکھ لے میرے سار تے زمین تے جھاڑ پئیے دوئے بائی ودھا کیا دیے بابا چوتھا تو ہی نیا وے دوئے بائی ودھا کے پیا دیر میں نو گال لا اور کوئی ولے نہ ولے میں کوئی نہیں ولنا دیے کیوں بابا شبیر وین کر کے پیا دیر میں اسنے شمال دے سنیا ماتم